پریشانیاں بھی بڑھ جاتی غلط گل جدا مرضی بندہ دکھی ہوگی پریشان ہوگی اندر ٹوٹیا ہو سونے کا ذکر کرے خدا کی قسم رسول آ جائے چس آ جاتی چس پال نبی کا ذکر کیا چس آ جاتی سیاح نہیں کرنے اسی تو صرف اپنے مقدر جی نہیں کرنے انہوں کی نسبت ہو جائے تو سا بھی پتا ورنہ میرے نبی کا ذکر نبیاں نے کیا وہ ساڈے تے سوال کر رہے ہیں دیکھو نا مکہ شریف کی دھرتی بالکل بے آباد جنگلہ کوئی انسان آباد نہیں ہوتا چٹیل میدان ہے دو نبی کی شریف فرمان ہے ایک نبی پہاڑ میں کٹ کٹ کے پتھر لے آ رہے گارا چک چک کے لے آ رہے دوسرا نبی دیوار تیار کر رہے ہیں ایک نبی پتھر کٹ کے لے آ رہے ہیں دوسرا نبی پتھر لا رہے ہیں انج کیا لوگ دوسرے لفظ اندر پاپ تعمیر کا کم پہ کرتا ہے تو بیٹا مزدوری کا کم پہ کرتا ہے عزیزہ نے گرامی باپ بھی نبی ہے پتر بھی نبی ہے اللہ رب العالمین نے او تو کاریگر جڑے اللہ دی قدرت دی عظیم شاہکار دوویں نبی نے تے دوویں نبی بھی نے رسول بھی نے بڑی عزت والے بڑی عظمت والے بڑی شان والے اللہ رب العالمین نے قرآن کریم کے اندر اس طرح انہوں نے اس فعل کا ذکر فرمایا ہو رب العالمین فرماتے ہیں وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ یاد کرو اس ویلے یرفع ابراہیم القواعد من البیت جدو ابراہیم علیہ السلام کعبے دی چمائی پہ کرتے نے حضرت ابراہیم علیہ السلام کعبے دی تعمیر پہ کرتے نے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ حضرت اسماعیل علیہ السلام پتھر لے آ کے دے رہے ہیں گارا پیش کر رہے ہیں خلیل اللہ جناب کعبے کی تعمیر کر رہے ہیں جب کعبہ تعمیر ہویا ان دو نبیاں نے دعا کی تھی ذرا توجہ کرے آج دو نبیاں نے دعا کی تھی آج کئیاں دعا دی بڑی تکلیف ہوندی ہے کہ دعا کر دیو دو نبی نے اللہ کے رسول نے ایک خلیل اللہ دوسرا ذبیح اللہ کعبے کی تعمیر مکمل ہوئی خلیل اللہ نے ہاتھ چکے کہندے نے ربنا تقبل منا انک انت السمیع العلیم اے اللہ اسنے جڑا عمل کیتا ہے اجے تیرے گھر دی تعمیر کیتی ہے اس نو قبول فرما لے ربنا واجعلنا مسلمین لنا ومن ذریتنا امة مسلمة لك وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم خلیل اللہ نے تین دعا مانگیاں تعمیر کعبہ تو بعد پہلی دعا مانگی اللہ ساڈے سبل کو قبول فرما دوسری دعا مانگی اللہ کیسا گروہ چلانے کے سدا تیرے سامنے قدم چکانے والا ہو تیری عبادت کرنے والا ہو دو دعا مانگ لیاں یہ مطلب ہے دعا کا وقت مقرر نہیں جب کوئی چنگا عمل کرو دعا مانگو اللہ کے نبی کی سنت بے شک محفل جا کے منگو مسجد جا کے منگو نماز پڑھ کے منگو نماز تو پہلے منگو اذان تو بعد وچ منگو جنازہ پڑھ کے منگو مردہ دفنا کے منگو کوئی پابندی نہیں اللہ فرماتا ہے جب چنگا عمل کرو دعا منگو میرے نبی کی سنت ہے سبحان اللہ بے شک اللہ دے دل تو جلیل القدر پیغمبر تعمیر کعبہ کی تین دعا خلیل اللہ نے منگیاں ہن دعا منگن والا بھی نبی ہے آمین کہنے والا بھی نبی ہے حضور دے عاشقوں جڑی تیسری دعا اللہ دے نبی نے منگی عرض کی ربنا وابعث فیہم رسولا توجہ کر باتیں آپ بھی رسول نے پھر کیڑی لوڑ مولا رسول کر آپ بھی رسول نے دعا منگن والا بھی رسول ہے آمین کہنے والا بھی رسول ہے رو رو کے منگیاں دعا او مہا
تمام مفسرین کرام نے لکھیا ہن جناب اسے پتھر تے کھلو کے کبیر کعبہ بھی کیتی اے پتھر بھی ایڈی شان والا اینو بھی پتہ ہے اللہ دا نبی ہے اس پتھر نوں بھی پتہ ہے جویں جویں کعبے دی دیوار بلند ہو رہی اے بھی ہوا دے وچ اڑدا ہے جے اگے جانا پیندا ہے اگے نہیں چلدا ہے لیکن مفسرین کرام نے لکھیا ابراہیم علیہ السلام نے پورا کعبہ تعمیر کیتا آپ دے قدماں دے نشان لگے نہیں کعبے کی تعمیر مکمل ہو گئی اجے خلیل اللہ دے پیراں دے نشان اس پتھر تے نہیں لگے جنوں اج چومدے ہو جڑے ٹائی کہہ رہے ہیں سبحان اللہ اجے تک نہیں لگے لیکن جس وقت حضرت ابراہیم علیہ السلام نے کی ربنا وبعث فیہم رسولا اے اللہ رسول بھیج جے صدقے سانو رسول بنایا جدو خلیل اللہ نے میرے تے تیرے نبی دا تصور رکھ کے دعا منگی پتھر نے آخیا خلیل اللہ کیوں تیرے پیر چوما خلیل اللہ کیوں نہ تیرے پیر چوما پتھر حضرت ابراہیم علیہ السلام دے پیر کھلے نرم ہویا آپ دے قدماں دی تصویر کھچ لئی کیونکہ ہن میرے تے کھڑو کے تو نبیاں دے نبی دا ذکر کیتا سبحان اللہ ماشاءاللہ پھر اس ویلے نرم ہوا جدو میرے محبوب کا نام آیا میں نے بھی سمجھ آئی کہ حضرت آمنہ دے پیراں تھلے نرم کیوں یہ مطلب ہے پتھراں پتہ ہے آن والا نبی ہے جیتے لئی دعاواں منگیاں جا رہی ہیں ربنا وبعث فیہم رسولا منہم انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ اے اللہ او رسول بھیج جڑا انہاں دے وچ تیریاں آیتاں بھی پڑھے سبحان اللہ یتلو علیہم آیاتہ سبحان اللہ یتلو علیہم آیاتہ یا اللہ او رسول بھیج جڑا تیریاں آیتاں انہاں وچ تلاوت کرے وایزکیہم تے انہاں نوں پاک بھی کر دے وایزکیہم انہاں نوں پاک بھی کرے تے پاک انج دے ہون پھر جدوں بھی تیرے دین نوں انہاں دے خون دی لوڑ پوے بچے بھی بال تے جنہاں تے رسول اللہ نے جنہاں دے وچ آیتاں پڑھیاں نے انہاں واقعی جنہ مارا یہ نواں کام نہیں ہے کئی لوگوں نے بڑا تردد ہو جانا ایک بندہ کہتا ہے دیکھو نا جی تھوڑی جی کی ترمیم ہوئی ہے کہ کیا ناراض نہ ہونا اس کو میں جواب دیتا میں آخیا آپ کا نام نہیں آدھا صدیق میں کہ تھوڑی جی ترمیم کر دیا کی پتہ تیرا وہی رہنا تھوڑی جی ترمیم نہیں کرنی ہے مولوی صاحب تسی بڑی غلط گل کر دے میں کہ پتیا تیرے اپنے دے نام وچ ترمیم آوے تے بڑا فرق پیندا ہے تے نبیاں دا نبی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میرے تے تیری گل سمجھ ہون لگی تو کتھوں بولدا ہے میں کہ ویسے میری سوچ ایڈی ڈونگی نہیں سی جتنی تو پڑ گیا میں آ کے تھوڑی ترمیم کر ابے دے نام وچ تھوڑی ترمیم آوے تے بڑا فرق پے جاندا تحفظ خطیب نبوت دے قانون وچ ترمیم آوے تے تیرے نزدیک فرق نہیں بڑا فرق ہے بڑا فرق پی جاتا لیکن اسی کہ انہوں نے غلام سانو سبق اور ملیا اسی یہ سبق نہیں پڑھے اسی اس گل سے کہہ رہا کہ سبق یہ پڑھیا پچھلی رات کا پیرا ہوئے پچھلی رات کا پیارا ہوئے بدار مدینے کا جو بھی آواز آئے لوگوں اے مسلمان محمد عربی کی طرف پیغام آیا آج وہ اپنی جانا دے کہ مسلمانوں کو خون بھی اسلام لوڑ پہ گی ضرورت پہ گی آج یہ بلال آواز دے کے گزر گئے پچھلی رات کا پیرے حضور دے آسکو میری سرکار تشریف فرمانی مجاہدین جمع ہو رہے لجپال نبی نے دیکھا ایک عورت برقع پہن کے 5-6 سال کا بچہ گودی میں لے کے اس میدان میں کھڑی ہوئی ہے میری سرکار نے فرمایا بلال پتہ کر بی بی کدھر آئی ہے بلال گئے جا کے پوچھتے ہیں میری بہن کدھر آئی ہو او بی بی کہندی بلال میں بیوہ عورت ہاں چند سال پہلا میرا شوہر اسلام دی جنگ میں شہید ہو گیا ہے اج جب تسی پچھلی رات کے وقت مدار وچوں آواز دیندے گزرے ہو کہ
مسلمانوں تھوڑیاں جانا دی اسلام نو لوڑ پی گئی ہے. میں تیری آواز سن کے اٹھ کے بیٹھ کے رون لگ پئی. مولا خان تیرے دین تو قربان کر دیتا ہے, اج پتر جوان کوئی نہیں, کاش میرا کوئی پتر جوان ہوندا, میں دین نبی تو وار دیندی. میں رو رہی ہوں, میرا 6 سال دا بچہ اٹھ کے میرے کول بیٹھ گیا, پوچھدا نہیں اماں کیوں رونی ہے. میں کہیا وے پترا تیری عمر تھوڑی, تینوں کی دساں میں کیوں رونی ہاں. پتر کہندا اماں دس دے صحیح. جدوں میں اپنے پتر نے ضد کیتی تے دسیا بیٹا اس طرح بلال نے اعلان کیتا ہے, میرا 6 سالہ پتر کہندا ہے نی اماں مینوں لے جا اس بارگاہ دے وچ, عمر دی قید کوئی نہیں, عمر دی قید کوئی نہیں, عمر دی قید کوئی نہیں. اوتھے وڈی چھوٹی جان دا مل برابر نہیں. میں اس واسطے اپنے پتر ہوں لے کے بلال میری سرکار کی بارگاہ اندر لے جاؤ. لجپال نبی دی بارگاہ اندر حضرت بلال نے جب میں اس بچے کو پیش کیتا, میری سرکار نے فرمایا بلال دی والدہ نو کہہ دے تیری یہ قربانی قبول ہو گئی ہے, یہ واپس لے جا. بلال پاک نے جب یہ گل کی او بی بی باہو دی عظمت نو سلام, اس ماں دی شان نو سلام. کہندی ہے بلال میں پتر واپس نہیں لے کے جانا. میرے نبی نو کو سونیا میرا پتر تلوار مارن جوگا نہیں, تیر چلنا جوگا نہیں, لیکن سونیا جدو دشمن تیر مارے میرے پتر نو اگے ڈھال بنا لی, میرے پتر نو اگے ڈھال بنا لی. آقا جدو دشمن تلوار مارے تو میرا پتر اگے کر لینا کہ تہاڈے ڈھال دے کام آ جائے گا. لاجوال آقا نے فرمایا بیٹی تیری قربانی قبول ہوگی, لے جا, خدا دی امانت سمجھ. اس واسطے نبی علیہ السلام نے محبت کر رہے ہیں, حضور کا ذکر کر رہے ہیں کہ ساری کوئی عذاب سرکار خوش ہو جا کے ساری باتیں کا سبب بن جائے. یہ محبوب اللہ نے سب عطا فرمایا ہے, شانہ والا جتنے تے ایمان لے آنے اللہ نبیوں کو عہد لے رہے ہیں, صرف عہد نہیں. اللہ رب العالمین نے فرمایا کہ تواڈے وچوں اگر بعد جال پھر گیا اولئک هم الفاسقون, بس کا بھی سب شمار ہو گیا ہے. یار غور کرو, جس نبی کی خاطر اللہ نبیوں کو عہد لے رہے ہیں کہ نبی عیسیٰ علیہ السلام کے کہہ رہے ہیں کہ اللہ نے میں نے تمہیں سونا نبی عطا فرمایا ہے, تو کیوں نہ صرف سونے نبی دے آخر لگا, کیوں نہ سونے دے آخر لگا کوئی زندگی گزار لیں گے, کچھ چنگا کام کرنا کہ جیدے تے محبوب رہا نہیں. سمجھو بات, نبی علیہ السلام کی عزت اور عظمت. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ. اے میرے نبیو تساں ایمان بھی لے کے آنا ہے تے میرے یار دی مدد بھی کرنی ہے. یا اللہ خبر والے مدد کر دے دے. وَلَتَنصُرُنَّهُ قرآن بس میری گل آتی, وَلَتَنصُرُنَّهُ تساں ضرور ضرور مدد کرنی ہے. یا اللہ یہ تے قبراں وچ ہون گے اودوں فرمایا نبی مردا ہی نبی دے جسم میں مٹی نہیں کھانی, نبی دے جسم میں مٹی نہیں کھانی. اے تے ساڈی خوش نصیبی کہ محبوب نے سانو پسند کیتا ہے. یہ تو ان کی کرم نوازی ہے, یہ ان کی کرم نوازی ہے کہ رہتے ہیں میری نظر میں, آنکھوں میں تصوروں کا رہتے ہیں دل و جگر میں. کعبے کی زیارت کرنے سے
जन्नत का हकदार बनते हैं, भला फिर हम उनको क्या समझे जो महबूब के घर में रहते हैं। सुभान अल्लाह। वक्त चूंकि काफी हो गया, मैं भी प्रोग्राम पढ़ के आया, तुम बड़ी देर से बैठे हुए हो, तो मेरा प्रोग्राम यही है कि मियां साहब भी बयान फरमा गए तो इन्नी हाजरी कबूल फरमाओ, अल्लाह करीम ने मौका दिता तो इंशाअल्लाह ताला हाजरी होती रहेगी इंशाअल्लाह जी, इंशाअल्लाह। क्योंकि थोड़ी मोहब्बत तो सलाम है ना, मैं थक गया तो मैं इल्म हो गया, थानू पता है मैं तीन दिन कह रहा, लेकिन बात ही होनी चाहिए कि बच्चे मोहब्बत ही रह गई। एक छोटी जी गल इमाम बसीरी रहमतुल्लाह अलैह दी। अल्लाहु अकबर या रसूल अल्लाह। ये साडा नहीं नारा सवा सुबह वाला नहीं, सवा सुबह छड़ दे। देखो जी बात है मैं आपकी मोहब्बत को बड़ा ही सलाम है, मैं तो सारे ने सलाम रखा जेड़ा नबी पाक सरकार नाल मोहब्बत करता है, अल्लाह जलाल नबी उन्हें महरूम नहीं करता किस हालत में। एक होंदी बड़ी गल, एक होंदी है सुनी गल, एक होंदा है प्रैक्टिकल लाइफ। ਇਹ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਤੇ ਮੇਰਾ ਤਜਰਬਾ ਹੈ, ਪੜ੍ਹ ਕੇ ਵੀ ਵੇਖ ਲਿਆ, ਸੁਣ ਕੇ ਵੀ ਵੇਖ ਲਿਆ ਤੇ ਪ੍ਰੈਕਟੀਕਲ ਵੀ ਹੋ ਗਿਆ। ਜਿਹੜਾ ਲਜਪਾਲ ਦਾ ਗੁਲਾਮ ਹੈ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਉਹਨੂੰ ਮਹਿਬੂਬ ਆਪਣੀ ਨਿਗਾਹ बेशक बेशक। हजरत इमाम शरफुद्दीन बुसीरी रहमतुल्लाह अलैह हुजूर के आशिक। बस यही बात है, तो क्या मैं करता उसके बाद मैंने कोई फरमाइश नहीं करनी, ताली मेहरबानी। हजरत शरफुद्दीन बुसीरी रहमतुल्लाह अलैह आप बीमार हो गए, आपको खारिज पै गया, खारिज भी पै गया खबी साइड। आज इस जदीद दौर के अंदर, टेक्नोलॉजी के दौर के अंदर डॉक्टर हजरात कहते हैं कि सजे पासे फालिज पै जाए तो उसका हल है। अगर खबी साइड के खुदा ना करे फालिज पै जाए तो उसका इलाज है। इमाम शरफुद्दीन बुसीरी रहमतुल्लाह ताला ने कोई आम बंदा भी नहीं, बल्कि कामिल नहीं। आपको फालिज का अटैक हो गया, काफी साल गुजर गया, दुनिया का कोई मशहूर जितने को दसे फलाना हकीम है, डॉक्टर को जाना, लेकिन हर हकीम ने आख्या बुसीरी तेरा इलाज कोई नहीं। इमाम बुसीरी रहमतुल्लाह ताला अलैह जदों डॉक्टर हकीमां ने ला इलाज करार दे दिता तो घर वाले चार पई घर लिया के रखी तो कोल बह के ना रोने लग पे, परेशान हो जाए। इमाम बुसीरी ने वेख्या, पूछा की गल है, क्यों रोंदे पे तुसीं सारे? किसी ने दसिया तो हुजूर रोए इस वास्ते रहे हैं कि डॉक्टर कहते हैं तुम्हारा इलाज कोई नहीं। आपने फरमाया परेशान ना हो, अजे एक है जिहदी बारगाह च मैं इस्तगासा पेश करना है। तुसीं मायूस हो गए हो, मैं मायूस नहीं होया। हजरत इमाम शरफुद्दीन बुसीरी रहमतुल्लाह ताला अलैह आपने कसीदा बुर्दा शरीफ लिखना शुरू कर दिया। 163 शेर आपने लिखे। पहली रात जदों कसीदा बुर्दा शरीफ लिखिया, लिखदियां लिखदियां इमाम बुसीरी सौ गए। जदों सुते ते मुकद्दर जाग पे, जदों सुते दे नसीब जाके ख्वाब में मेरी लजपाल नबी तशरीफ लेके आए नहीं। इमाम बुसीरी रहमतुल्लाह ताला अलैह दे कमरे दे विच दाखिल होए और एक गल पक्की है, मेरी सरकार दी अगर कोई सच्ची आशिक हुजूर नाल प्यार करने वाले लजपाल नबी करम फरमा देंगे ने। हजरत शेख सादी ने लिखा है, बारक लोला बे कमालही काशरत जाबे जमालही आसनत जमीओ फिसालही। तीन मिसरे लिख ले, चौथा दिन विच नहीं आउंदा। लजपाल नबी तशरीफ लेके आए, फरमाया सादी परेशान क्यों नहीं? कहंदी अगे लिख दे सल्लू अलैहि व आलिही। सुभान अल्लाह। इदा मतलब है अगर कोई हुजूर दा आशिक नबी दी तारीफ लिखे तो मेरी सरकार जानदे ने दा कलम लिखदा की आई। मेरी सरकार जानदे ने दा कलम लिखदा की किथे बैठा मैनू याद क्या करता है। एक ही अर्जी पेश कर रही है। इमाम बुसीरी रहमतुल्लाह अलैह ने कहा अंदर मेरी सरकार जलवा कर रहे। फरमाया बुसीरी अर्ज की जी आगा, फरमाया मेरी नात सुनाओ। लजपाला केड़ी नात सुनाओ?
فرمایا جڑی تو لکھی ہے یا رسول اللہ نے بڑیاں نعتاں لکھیاں نے، فرمایا بصیری بڑیاں نہیں، جڑی اج رات لکھدا سو گیا جڑی اج رات لکھدا سو گیا حضرت شرف الدین بصیری رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں حالت خواب اندر میں لاجپال نبی دی بارگاہ اندر ہاتھ بن کے قصیدہ بردا شریف پیش کیتا، میری سرکار نے فرمایا بصیری اٹھ، عرض کی آقا بیمار اٹھ نہیں سکنا، لاجپال نبی نے دستے ید اللہ پھیریا، میں ٹھیک ہو گیا، نعت حضور دی پڑھی، میری سرکار نے انعام کے طور سے میں نے ایک یمن دی چادر، عربی دے وچ بردہ چادر نو کہندے ہیں، اس واسطے آپ نے اس نعت دا نام ہی رکھے بردہ شریف، قصیدہ بردہ شریف۔ امام بصیری فرماتے ہیں لاجپال نبی نے مینوں چادر عطا فرمائی اپنی، میں خواب کی اس رانے رکھ لئی، اللہ اکبر عزیزاں نے گرامی، امام بصیری فرماتے ہیں جدوں فجر دی اذان مسجد اندر ہوئی میری آنکھ کھلی، اجی وہ خواب والا نقشہ میرے دل وچ، میں اپنے جسم دے وجود نو حرکت دتی، مینوں تسلی نہ ہوئی، میں چار پائی تو اٹھیا، اٹھ کے کمرے وچ چکر لایا، مینوں یقین ہو گیا کہ لاجپال نبی نے شفا دے دتی ہے۔ امام بصیری کہندے نے دل نے آکھیا بصیری حضور شفا دتی کہ مل گئی ہے، اور چادر جڑی سرکار نے خواب میں دتی ہے وہ بھی دے۔ امام بصیری فرماتے ہیں میں جدوں وہ چادر ویکھی جڑی راتی سرکار نے خواب وچ دتی سی وہ حقیقت وچ میرے سرانے پئی ہوئی۔ کسی عاشق نے جدوں میں کہا کہ نبی علیہ الصلوۃ والسلام جڑا بھی گناہ یاد کرتا ہے سرکار وہ تے مہربانی فرما دیندے نے کہ امام بصیری تے بھی کرم نوازی کیتی، حضرت شاہ شرازی تے بھی کیتی، ویسے کرنی تے بھی کرم فرمایا، اے ہندوستان دے ٹبیاں تے رہن والے عاشقاں تے بھی کرم کیتا، تے کہندے کینے سونیا میں بھی تیری تانگ رکھنا، مینوں بھی تیری اڑیک تہاڈی فرمائش تے جناب کرن لگا، تے عاشق کہندا کھلی رکھی میں نین والی باری اڑی تو مینوں سونے دی کھلی رکھی میں نین والی باری اڑی تو مینوں سونے دی کدوں آوے گی آقا تیری سواری اڑی تو مینوں مدنی دی کیونکہ نانا اڑی تو رہندی تیری تو کیڑے ویلے آنا سونیا اے نانا اکھاں لڑیاں تے دور دگھانے لڑیاں اکھاں لڑیاں تے دور دگھانے لڑیاں جس دن دیاں اے لڑیاں چھڈ گئیاں سپے لڑیاں جے نہ چھڈن لڑیاں پھر سمجھ نہیں او لڑیاں انہاں اکھیاں دا تو مان نہ کری ایک رہ گئیاں بڑیاں سہے بار میں تیری تے میں اتری سو باری سہے بار میں تیری کوٹھے تے میں اتری سو باری آجا محبوبہ تو جتیوں تے میں آئی اے نانا اڑی رہندی تیری
صدقہ تس سارے تے اپنا فضل فرمائے نبی پاک کا صدقہ تہاڈا صدقہ اللہ میرے تے بھی رحم کرے آمین چھوٹی میں بیٹھی ہو نسل دی پریشانیاں دور فرمائے بے اولادیاں نوں اولاد صالحہ دے بھائی حضرت اللہ پاک ناد مدینہ دی نعمت عطا فرمائے آمین محبوب دے ذوالفقار کریم دا صدقہ اور بھی جنہاں دوستاں کول اولاد نہیں اللہ کریم انہاں نوں اولاد صالحہ عطا فرمائے جڑے بیمار نے اللہ انہاں نوں شفا دے واخر دعوانا الحمدللہ رب العالمین اتنے کھڑے ہو جو ایک شیر اسلام دا اسلام جنہ دوستاں میرے نال لینا مہربانی مینوں تنگ نہ کریا